اجڑ گئی بابا رکشن دے وچ لگدا شاید تساں سنیا ہوئے سنیا نہیں او نال ٹھک ٹھک ہوندی ڈھڑام ڈھام ڈھڑام او میرا اکبر او میرا اصغر او آگے دلاسا دے رہا ہے ایک سیدزادہ بابا علی او دلاسا دے رہا نارو زینب نارو او میرا جگر کا ٹکڑا نارو تو بی بی ضرور آنی ہے میں کیسے نہ روں بابا او میں اجڑ گئی بابا او میرا اکبر او میرا اصغر او میرا اکبر او میرا اصغر او میرا کتھے گیا اون محمدی او میں اجڑ گئی بابا لکھ لعنتی کمینیا سیدزادی اجڑ گئی اوے حرام دیا اجڑ تہاڈا ٹبر گیا سارا اور تیری دھی کنجرا اجڑ کے آ گئی ہونی ہے تیری دھی اور تیری کنجر جڑ گئی ہے بغیر تیری عزت اجڑ گئی ہونی سیدزادے نہیں اجڑ دے سبحان اللہ اور سید کنجرا سیدزادی نے بکواس کر رہے تیری دھی روس کے آ گئی ہونی ہے سائی نے طلاق دے دیتی ہونی ہے تے کار آن کے تینوں آندی ہونی ہو میں اجڑ آئی بابا او میرا کمرہ او میرا بیڈی او ہویا دینی او میرا کمرہ او میرا بیڈی او میرا ٹی وی او میری ایل سی ڈی او میرا کتھے گیا ٹچ موبائل میں اجڑ آئی بابا او کالیا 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 او تیری بھی اجڑ کے آگئی ہونی ہے بغیرتا سیدزادی نے بکواس کرنے سبحان اللہ خبردار او خبردار ہے نا مراسیاں دے نیڑے نہ جایا جے او نا کالیاں دے نیڑے نہ جایا جے قسم خدا دی اٹھا کے اکھنا بدترین ظالم تے درندے تے وحشی جے بے شک تسا کالے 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 یا تسا ہے جے ڈوم مراسی یا اونا دیس لے کنجرا سیدزادی دے بارے بکواس کر رہے میں نورا بتا کر دے وا تو میں تیرے بوتھے چ گولیاں لگا دیا کمینیا تو بکواس کر رہے ہیں سیدزادی اجڑ گئی لاکھ لعنتی تیرے ٹبر تے لعنت تیرا ٹبر اجڑ گیا سارا تے ساڈے بیلی او کئی میں نہ مونا بریلر بریلر مار جا ڈوب کے کنجرا تو کہہ رہے شیر پڑھ رہے اے وہ اجڑ گئی چوک حسین دی شرم کر بگاڑتا حسین دی چوک آ بیٹھی آیا چوک حسین دیا اجڑ شدید گیا اجڑ شدید گیا سبحان اللہ حسین نو آکھی جا رہے اتو پھر میں دے نعرے مارنے اتو پھر آکھنا انشاءاللہ وچھڑنا ویر کسے دے تینا ہون نہ ماننیا بیٹا جس بین دا ویر نہ کوئی انہیں کی دنیا تو لینا دھر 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 اور جڑ گئے سن انہوں نے پرا شہید ہوئے نے سیدزادے جنتی جوانا دے سردار بنے شک سبحان اللہ غازی علم دین شہید اور جدو آپ نو پھانسی لگن لگی شہادت آپ دی ہون لگی ترخانہ دا بال ہے ترخانہ دا بال ماں رون لگی اکھیں جو اتھرو آئے آندھے نے اماں خبردار چپ کر جائے شہیدانو نہیں روئی دا نعرہ تکبیر بول دے نبی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سبحان اللہ اماں میں رونے ہی تے خبردار میں نہ ملی رو کے نہ ملی میں نو جتے شہیدان یا ماما قیامت والے دے ہون گے تو ہی اوتھے ہوئیں گی تے جے چوکی پریشان ہوئیں گی نا تے قرآن پڑھ کے تے میری قرآن پڑھ کے تے میری روح نو بخش دین میں تینوں ملنا آ جا کراں گا غازی علم دین شہید ماں نو اندے نے ماں جے پریشانی جدن ہوے کرے گی قرآن پڑھ کے میری روح نو بخشی تے میں آ جا کراں گا تینوں ملن سبحان اللہ اچھا
تے جیڑے جنہ دے گھر قرآن اتریا ہے اونا غازی شہید ہون لگیا ماں نو انج پہ آندا ہے تے حسین شہید ہون لگیا اپنے بھیڑا بھراواں رشتہ داراں نو اے آکھ جانا سی مینوں رویا جے تے پٹیا جے اجڑ گئے جے تسی پیچھے تہاڈا ککھ نہیں رہ گیا لکھ لعنتی شرم کر شرم کر تینوں اے گل کرن لگے شرم آنی چاہیے بے سخی حسین اجڑ گیا سخی حسین جنتی جواناں دا سردار بن سبحان اللہ جنتی جوانا دے سردار بنے تے شہیداں نو وین نہیں پائی دے وین اپنے پیو دے پا اپنی ماں دے پا اپنے بھیڑاں بھراواں دے وین پا سیدزادیاں دے وین نہ پا ہرن برادری ہرن مریداں دا ٹولا سال بعد تگڑا بندہ ہوئے تو ساو اپنی رن تگڑا بندہ ہوئے نا تگڑا تو رن کو ماڑی جواب دی کاٹی کرے تو رن کو کٹ چھڑدا تیری اسی تو کون ہوئے میرے کے بولن والی تو جڑا شدہ رن تو ماڑا ہوئے نا رن چو دی دفتر کرے لگ جاوے ہوندی تے پیسے لے آ کے انہوں دے وہ ہو جاتا ماڑا او شدہ رن نہ لڑن جوگا نہیں ہوندا سال بعد پھر او رن جدوں کرے غصے چڑھ جانا او رن تے کوٹ نہیں سکدا او جدوں غصہ چڑھے تے اپنے آپ نو گالاں کڈے گا اتریا ایندے نال کیوں بیاں کر لئی اتریا ایندے نال نہ ہی بیاں کرے او ہن اونوں تے کوٹ نہیں سکدا کیا بات او پھر اپنے آپ نے رن مریداں دا ٹولا سخی حسین نے دشمناں نو کٹیا اے اپنے آپ نو کٹی ہوندا ہے سبحان اللہ اپنے آپ کو کٹدا ہائی اپنی چھری ہاتھ سے پڑی ہے ہائی ایک دن میں دینے گیا اور دینا نہیں ہو کشمیر دور لے پاس میر پور دور میں تو کشمیر جانا سی تے میں لنگا لگا 10 محرم دا دن ہوئے تے اے ران مریداں دا ٹولا جڑا میں لگا کھلوتا اپنے آپ نو چھریاں ماریاں ہن اوئے میں گڈی میں کہ راہ دیو نا کہ بھائی جان جنہ چر زیارت نہ لنگی راہ نہیں ملنا میں کہ مر گیا پیچھے پیچھے ہن جانا پیا ایک بندہ سی میں کہ یار انہاں جڑے انہاں کو گل نہیں لائیے میں کہ اور آئے نا پا وہ کڑچا جا کالے کپڑے پایا تے جناب شلوار پائی بلین کال پائی میں کہ اور آئے نا یار میں کہ آ جڑے منڈے لو لو آن ہوئے پے انہاں نو کی ہویا ہے آندا ہو مولوی صاحب تے نہیں پتہ میں اج سید حسین دی شہادت دا دن تے اے عاشق نے حسین دے تے او حسین پاک نو چھریاں وجیاں سن تے مارن لین میں کہ حسین پاک نے اپنے آپ کو آپ ماریاں سن یا دشمناں نے ماریاں سن آج انہیں نہیں مولوی تھوڑی گل دین چ نہیں آ سکتی ساڈیاں گلاں تواڈے تو کتا نے میں کیا پانے ایک گل تے دسو ہے میں کہ عاشق نے ہے میں کیا تو ہی عاشق ہے میں کہ تو یہ کام کریں گے ہے کہ میں کہ بھی حسین پاک نو وجیاں سن تو مارے گئے میں کہ یار ایک تلوار سونی بڑی لیا تے حسین پاک نو ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں آخر تے ایتھے وجی کیا بات اگر تے جے عاشق پورے تے آخر تے ایتھے مارو کیا بات عشق پورا ہو جاوے پتہ لگے عاشق سن جے نہیں وجدی تے تسی لین بناؤ میں آیا پیا کیا بات تسی تہاڈا عشق پورا کر دینا میں اونوں پتہ لگ گیا بھی یہ مولوی ہاں گل چ آن والا نہیں میں تے آپ کو سخرے کھوایا میں بلا لوگ انا مولوی سب چھوٹے چھوٹے نقلاں چھڑو اپنا کام کرو میں کہ جاؤ سرکار جاؤ سر وڈاؤ چل کے حسین دا سر لے گیا سی تسی لاؤ جے عاشق پورا جے تے لاؤ پھر جے ایویں لوانا ہے تے سرکار لا لو نہیں تے ایتھے ہونے کوئی ہے تے لین بناوے ہنے اسی بابا بھیج دینے بابا نور گرین ٹاؤن دا لاہور ہے بڑا مشہور میں انہوں کر دینا انشاءاللہ بولنا خیر سبحان اللہ اب بولتے صحیح تا کر کے عرض کرنا